روشن کر کے بیٹھے. محبت دی علامت کی ہے. میرے کریم نبی نے فرمایا من احبا شیئن اکثر ذکرہ، جن دے نال پیار ہوندا ہے ان دا کثرت نال ذکر کیتا جاندا ہے. کثرت ذکر محبت دی علامت. محبت دی علامت ہور بھی بڑیاں نے، مگر اس حدیث وچ حضور نے فرمایا محبت دی علامت کی ہے جن دے نال پیار ہوندا ہے او دا کثرت نال ذکر ہوندا ہے. اور سانو ماں باپ نال بھی پیار ہے، اپنی اولاد نال بھی پیار ہے، بھائیاں نال بھی پیار ہے، رشتہ داراں نال بھی پیار ہے، عزیز و اقارب نال پیار ہے، ایمان والیاں نال پیار ہے، کیونکہ مومن ایک دوسرے دا بھائی ہے. تے سارے رشتیاں نال پیار کرو. مگر کائنات اندر ایک ہستی ہوئے جدے نال پوری کائنات نال ود کے پیار کریے تے بندہ مومن بندا ہے. میرے کریم نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. فرمایا ادوں تک تسی مومن کوئی بندہ نہیں بن سکتا تواڈے وچوں جب تک ساری کائنات نالوں ود کے میں محمد نال پیار نہ کرے. تو معلوم ہویا پیار سب نال کرنے ہاں، مگر سب نال ود کے پیار آمنہ دے لال نال کرنے ہاں. تے محبت دی گلے آج رات 12ویں اے او رات جس رات دی اندر رات دے لحاظ نال یقیناً علم وچ میرے نال وڈے نے، ان عمر وچ میں نال وڈا علم وچ وڈے نے یقیناً. تو میرے دوست انہاں دی محبت انہاں دی پیار ہے تے وقت بڑا ہی میرے کول محدود ہے. انہاں نے آج اس وقت نوں سجایا ہے. اللہ کریم تہاڈے تمام جنے احباب نے اس محفل نوں سجایا ہے. اللہ تہاڈے بیڑیاں نوں سجا دے، اللہ تہاڈے دلاں نوں سجا دے. یقیناً اسی تے اپنی بساط دے مطابق سجایا ہے نا، اسی اپنی بساط دے مطابق سجایا ہے، مگر حقیقت میں گل ہے ساری کائنات وجود مصطفیٰ نال سجدی ہے. ساری کائنات وجود مصطفیٰ نال سجدی ہے. میرے دوستو میں تائیں ایک شعر تے ابتدا کرنا، ذوق کی دنیا کے اندر نہ خلا ورگا میرا گلا نہیں، مگر کوشش کرا گا اسا آج مل کے پڑھنا ہے، زمانہ خاموش نہ ہو، باواد بلند پڑھنا ہے کہ عشق سچا نصیب عاشقاں دا، عاشق عشق سرور نال سجدا قسم رب دی سچ میں
سچ میں شان آقا قسم رب دے سچ میں شان آقا سارا جگ حضور نال سجدائے عزیزاں نے گرامی وقت معدود ہے ذوق کی دنیا کے اندر ہے کہ عرض کرنا چاہنا اللہ پاک دے پاک کلام دے وچوں جڑے الفاظ تلاوت کیتے نے ویسے تے میرے کریم نبی دی آمد دی ہوتے اللہ کریم نے مقامات ہوتے میرے نبی دی آمد کا اعلان کیتا ہے حضور آئے نے اللہ کریم نے کدے محبوب دی شان رحمت کا ذکر کیتا ہے کدے شان کریمی کا ذکر کیتا ہے کدے ذکر دی بلندی کا ذکر کیتا ہے میرے نبی دی آمد کا اعلان اللہ نے قرآن وچ کیتا ہے آپ میرے بیلیوں آج اس آیت مبارکہ و فقیر نے موضوع سخن بنایا ہے مالک کائنات نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ پاک دا قرآن اللہ کریم نے فرمایا ایک ایفیہ خبران دینے والے آؤ اثر تینو بھیج دیا ہے رگوہاں بنا کے حاضر دلازر بنا کے خوشخبریاں دینے والا بنا کے تھوڑیاں گھر سنان والا بنا کے اللہ دے حکم دلال میرے عزم دلال لوگوں کو دین دی طرف دائی بنا کے کر لیا ہے بلان والا بنا ہے اگر آخری میرے نبی دی اس آیت اندر سے بیان فرمائی ہے فرمایا وَسِرَاجًا منیرا مالک کائنات نے فرمایا میرے بھیلیا اس لفظ کا ترجمہ کرنا چاہتا یہ میرے نبی دیا شانہ نے ایک ایک لفظ دیتے بیان کریے ایک ایک گھنٹہ چاہیے ہے نانا میں سراج منیر دیتے گفتگو کرنا چاہتا پوری آیت سے برکت واسطے پڑھیے عزیزہ نے گرامی میرے قریب نبی دنیا سے آئے نے مالک کائنات نے اپنے نبی دی آمد کا اعلان کیتا ہے رب نے فرمایا وَسِرَاجًا مُنِيرًا ترجمہ کرنے چلیے وسی آل سنت نے اللہ اعزاز عطا کیتا ہے مجدد دین و ملت شاہ احمد رضا کا فاضل بریلوی انہوں نے ترجمہ کیتا ہے نا عزیزاں نے گرامی ہر بندے کا ترجمہ اٹھا کے دیکھ قرآن پڑھ کے دیکھ ترجمہ کی کر دے وَسِرَاجًا مُنِيرًا فرمایا تمہیں چمکدا ہوئے آفتاب بنا کے کر لے آئے چمکدا ہوئے آفتاب بناتے کر لے آئے وَسِرَاجًا مُنِيرًا چمکدا ہوئے آفتاب بنا کے کر لے آئے عزیزاں نے گرامی توجہ کری امام آل سنت مجدد دین و ملت شاہ احمد رضا کا فاضل بریلوی نے جدو قرآن کا ترجمہ کیتا ہے ذوق قرآن کے مطابق کیتا ہے ذوق قرآن کے مطابق کیتا ہے کئی مقامات ایسے نے جتھے اعلیٰ حضرت نے دنیا میں اختلاف کیتا ہے نا میرے بیلیا اگر بسم اللہ کا ترجمہ پڑھے بسم اللہ الرحمن الرحیم جنہیں ترجمہ کرنے والے نے رب نے شروع کرتا ہوں اللہ کے نام سے اعلیٰ حضرت نے فرمایا نہ نئے قرآن ذوق قرآن کے مطابق ترجمہ نہیں بخاری شریف دے اندر میرے کریم نبی نے ارشاد فرمایا اے لوگو جدوں بھی کوئی نیک کام دی ابتدا کرو اللہ دے نام تو شروع کرو اللہ دے نام تو شروع کرو میرے دو تو اعلیٰ حضرت نے میرے نبی دے فرمان نو سامنے رکھ دے ہویا حضور دے فرمان نو سامنے رکھ دے ہویا ترجمہ نہیں کیتا شروع کرتا ہوں فرمایا نا اے ترجمہ نہیں بندا حدیث میں چاہتا ہے میرے نبی رب دے نام شروع کرو دا ترجمہ اے نہیں بنے گا اعلیٰ حضرت نے فرمایا بسم اللہ دا ترجمہ بنے گا اللہ کے نام سے شروع کرتا ہو فرمایا جی اگر پہلے شروع آ جائے تو پھر اللہ دا نام پیچھے ہوئے گا فرمایا نا پہلے رب دا نام ہے فرمایا یہ ترجمہ کیتا ہے اعلیٰ حضرت نے اس مقام تے بھی ترجمہ کیتا ہے دوسرے لوگوں نے آکھیا میرے تو چمکدا ہویا آفتاب بنایا ہے اعلیٰ حضرت نے فرمایا نہیں اے ترجمہ نہیں بلکہ ترجمہ کی کیتا ہے فرمایا چمکا دین والا آفتاب بنایا ہے
چمکا دین والا آفتاب بنایا ہے، چمکن والا نہیں، فرمایا چمکان والا ہے، خود بھی روشن ہے، جڑا میرے نبی نال لگدا ہے او بھی روشن ہو جاندا ہے نا، میرے نبی چمکان والے نے، چمکان والے نے، پھر مانا اے بنے گا ہاں میرے دوستو اللہ کریم نے اپنے کریم نبی نو چمکا دین والا آفتاب بنایا ہے، ساری کائنات نو روشنی میرے نبی دے وجود تو مل رہی ہے، ساری کائنات وچ اجالے آمنہ دے لال دے نے، ساری کائنات وچ ترانے آمنہ دے لال دے نے، ساری کائنات وچ ذکر آمنہ دے لال دے نے، ساری کائنات اندر بہارا آمنہ دے لال دیاں نے، عزیزان گرامی توجہ کر، ہر پاسے میں نبی دی آمد دی بہارے آبیلیا، ساری کائنات نو میرے نبی نے چمکایا ہے، پھر مانا اے بنے گا آبیلیا وجود آدم علیہ السلام دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود آدم علیہ السلام دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود نوح علیہ السلام دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود دوستو حضرت شیس علیہ السلام دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود حضرت ابراہیم علیہ السلام دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود حضرت اسماعیل علیہ السلام دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود حضرت عیسیٰ علیہ السلام دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود کلیم اللہ دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود صدیق اکبر دائے چمک مدینے دے، وجود صدیق اکبر دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود حضرت فاروق اعظم دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود عثمان غنی دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود مولا علی سرکار شیر خدا مشکل کشا تاجدار حالاتا منبع جود و سخا معدن صدق و صفا امیر المومنین حضرت علی، وجود علی دائے چمک مدینے دے تاجدار دیئے، پھر تینو مننا پوے گا وجود دوستو سیدہ کائنات فاطمہ الزہرا دائے چمک مدینے دے تاجدار دیئے، میرے بیلیا پھر تینو مننا پوے گا وجود امام حسن پاک دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود امام علی مقام امام حسین دائے چمک مدینے دے تاجدار دیئے، میرے بیلیا یگے چلا وجود غوث اعظم دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود غوث اعظم دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود خواجہ اجمیری دائے چمک مدینے دے تاجدار دیئے، وجود بابا فرید دائے چمک مدینے دے تاجدار دیئے، پھر دوستو تینوں تے مینوں مننا پوے گا، میرے بیلیا کائنات وچ اجالے میرے نبی دے نے، اجالے میرے نبی دے نے، گل میں نیڑے مقامہ وجود تیرا تے میرا ہی چمک مدینے دے تاجدار دیئے، وجود تیرا تے میرا ہی چمک مدینے دے تاجدار دیئے، ایتھے پھر امام اعلیٰ حضرت سنیہ دے امام ببر شیر پیر جڑے قافلہ عشق دے سالار بھی نے، علماء دے تاجدار بھی نے، قافلہ عشق دے سالار بھی نے، انہاں زبان کھولی تے کلمہ اٹھایا تے کی کہندے نے، پھر تینوں مننا پوے گا، انہاں اے ترجمہ کیتا ہے کہ چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، میرے نبی آئے لے حضور دا ذکر سن کے اے گونگے بولن لگ پائے، پتھر بول رہے نے، شجر و حجر بول رہے نے، آپ ایک دوجے نو مبارکہ دے رہے نے، خاک ایک دوجے نو مبارکہ دے رہے نے، شرق والے راضی، غرب والے راضی، شمال والے راضی، جنوب والے راضی، کائنات دا ذرہ ذرہ راضی، وہ تو لیتے کا تک دل شاد نے، زمینہ تے آسمانہ دے اندر میرے کریم نبی دی آمد دے چرچے نے، پھر میرے بیلیا اپنی زبان کھول ہاتھ اٹھا کے محبت دا اظہار کر، میرے بیلیا میں تو چنگا چپ رہنا چنگا ہے، چپ رہنا چنگا ہے، زبان بچوں گالیاں نہ کر، زبان بچوں بکواس نہ کر، زبان بچوں پہنا نہ بول، فرمایا ہاں چپ رہنا بھی چنگا ہے، چپ بھی چنگی ہے، پر چپ رہنا چاہیے بے حیائی دے کماتے، چپ رہنا چاہیے فحش دی زبان تے، چپ رہنا چاہیے گالیاں دی ہوتے، فرمایا نا ایتھے چپ نہیں جتے یار دا ذکر آوے، رب نے تے دوستو فرمایا اللہ کریم دا خلقت الخلقہ لیعرفہم کرامتک ومنزل
منزلتک عندی لولاک ما خلقت دنیا. فرمایا جے سونیا میں کائن جڑیاں تینوں عزتاں دتیاں نے جڑیاں شاناں دتیاں نے جڑے کمال دتے نے جڑے مرتبے دتے نے سونیا جے اگر میں انہاں نوں ظاہر نہ کرنا ہوندا میں دنیا بنانی کوئی نہیں سی میں دنیا بنانی کوئی نہیں سی. دنیا بنائی تاوے بندے میرے ہون گے زمانہ تے چرچا تیرا ہوئے گا. فرمایا محفلہ اے سجاون گے زمانہ تے چرچا تیرا ہوئے گا. فرمایا زمانہ تے چرچا زمانہ آدم دا ہوئے گا چرچا تیرا ہوئے گا. زمانہ نوح علیہ السلام دا ہوئے گا چرچا تیرا ہوئے گا. زمانہ شیس علیہ السلام دا ہوئے گا چرچا تیرا ہوئے گا. زمانہ میرے دوستو ابراہیم علیہ السلام دا ہوئے گا. فرمایا چرچا تیرا ہوئے گا. ابراہیم علیہ السلام کون نے؟ جد الانبیاء 4000 نبیاں دے باپ. ہاں میرے بیلیا 4000 سال پہلے اس جس پتھر تے کھڑے ہو کے حضور دا میرے دوستو پتھر تے کھڑے نے مقام ابراہیم کیے وہ پتھر جتھے ابراہیم علیہ السلام دے قدم لگے نے. آج بھی قدم باقی نے. مفتی صاحب تازے تازے آئے نے آج قدمہ دے نشان باقی نے اس پتھر تے باقی نے. مفتی صاحب میں سوچیا ہزارہ پتھر نے جڑے ابراہیم علیہ السلام دے قدمہ تھلے ہزارہ پتھر نے جڑے ابراہیم علیہ السلام دے قدمہ تھلے آئے نے پر اونا پتھرہ تے نشان باقی کیوں نہیں دے اس پتھر تے باقی کیوں نے. او دی وجہ کی ہے نا سوال تے بڑھ دائے ہر پتھر دی ہوتے اور یہ پتھر تے پتھر ہی ہوندے نے موم نہیں ہوندے. فرمایا ابراہیم علیہ السلام پتہ نہیں کنے پتھرہ تے چلے ہومنگے ہزارہ پتھر قدمہ تھلے آئے نے پر اونا تے نشان نہیں بڑھے. اس پتھر تے نشان کیوں نے اے دی وجہ کی ہے اے دی وجہ کی اے میرے بیلیا. جدو میں عشق دی دنیا دے اندر گیا وا جدو میں اے ناور گیو نماں دے قدمہ وچ بیٹھا مفتیاں تو ڈارا آندا ہے فتوہ لا دیں دینے نا جی مفتی ہوندہ ہے تے خطیب میں عرض کی دی یا اللہ اینا پتھرہ تے نشان نہیں لگے اس پتھر تے نشان کیوں باقی رہے. ابراہیم دے قدم آئے پتھر موم ہو گیا نشان لگ گئے تے قرآن بھی اعلان کیتا ہے وَاتَّخِذْ مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. فرمایا جتھے ابراہیم دے قدم لگے نے اوتھے سجدہ کرو اوتھے سجدہ کرو. فرمایا کانتے بڑھ گئی. فرمایا جتھے قدم لگے نے جہاں مل گیا تیرا نقش پا وہیں پہ ہم نے کعبہ بنا لیا ہے. جہاں مل گیا تیرا نقش پا وہیں پہ ہم نے یعنی اسی سجدہ رب نو کرنے یا پر کردے کتھے جتھے نبی دے قدم لگے نے سجدہ رب نو کرنے یا پر مقام ابراہیم دے کرنے یا. میں عرض کیتی یا اللہ اس مقام دے پتھر کیوں نے. فرمائے اس واسطے اس پتھر تے کھڑے ہو کے اللہ دے پیارے نبی نے تو ہاٹے تے میرے نبی دا میلاد پڑھیا سی. اور ربنا وابعث فیہم رسولا. اس پتھر تے منگیا سی یا اللہ محبوب دے دے. فرمایا جس پتھر تے میرے نبی دا میلاد پڑھیا جاوے اونا پتھراں تے نشان باقی نے اونا پتھراں تے نشان باقی نے. تے جس سینے وچ نبی دا پیار ہوے گا فرمایا جڑا حضور دا مومن میلاد بناوے گا اللہ اونا نو بھی باقی رکھے گا. نہ دنیا تے مٹن گے نہ قبر وچ مٹن گے نہ حشر وچ مٹن گے. میرے بیلیا میرے نبی دا اے آنا ہے. ہر پاسے بہارانے ہر پاسے بہارانے ہر پاسے بہارانے ہر پاسے اجالے نے. حضور دی آمدے حضور دی آمدے. میرے بیلیا میرے نبی آئے حضور آئے تے ہر پاسے خوشیاں منائیاں جا رہی نے. میرے دوستو کائنات راضی بنان والا بھی راضی بنن والے بھی راضی خالق بھی راضی مخلوق بھی راضی زمین والے راضی آسمان والے راضی ہر بندہ راضی ہے سوائے ایک تو ہر پاسے خوشیاں منائیاں جا رہی نے. فرمائے ابلیس اور رو رہا ہے باقی خوشیاں منائیاں جا رہی نے. حدیث دی اندر آندا ہے شیطان دوستو 4 موقع ایسے نے جدو شیطان چیخا مار کے رویا ہے.
رنا ابلیس رنات فرمایا 4 مقام تے جبرا فرمایا ابلیس رویا چیخا مارتے فرمایا کدو ہی نہ لوئنا جدے نو لعنتی قرار دیتا گیا دوجے مقام تے جدو زمین تے سٹے آ گیا تیسرے مقام تے جدو سورت فاتحہ نازل ہوئی ہے فرمایا چوتھے مقام تے جدو میرے نبی دا میلاد ہویا ہے ادو بھی چیخا مار کے رویا ہے معلوم ہویا شیطان دیا چیخا نکلیاں میں نبی دی آمد ہوتے شیطان رویا ہے شیطان رویا ہے شیطان رویا ہے ہر بندہ راضی ہے ہر بندہ راضی ہے شیطان رو رہا ہے چھتونگڑے آ گئے انہیں کہا استاد جی تسی کیوں پہ رو دے جے تسی بڑے طاقتور تسی بڑے تگڑے ہن کیوں پہ رو دے ہو تہانوں تے اج تک روندیاں نہیں ویکھیا آدم علیہ السلام دا مقابلہ تسی کیتا نوح علیہ السلام دا تسی کیتا فرمایا 950 سال تبلیغ کی تھی تے 90 بندیاں نے کلمہ پڑھیا استاد جی بڑا طاقتور ہے عیسیٰ علیہ السلام دا مقابلہ کلیم دا مقابلہ ذبیح دا مقابلہ خلیل دا مقابلہ ہر نبی دا مقابلہ کیتا ہے میں بڑی جلدی نال مکان لگیا ہر نبی دا مقابلہ کیتا ہے پر ہن کیوں پیا رونا ہے اج تک روندیاں نہیں ویکھیا انہیں آکھیا تسی نہیں جان دے جے میں تگڑا بڑا سا رویا نہیں پہلے نبی آئے ادھر کلمہ پڑھا دے سی جدو دوجے پاسے جاندے سی میں پچھلیاں نو گمراہ کر دیندا سا فرمایا پھر کون کیوں پیا رونا ہے انہیں آکھیا تسی نہیں جان دے ہن او آ گیا ہے انسان تے انسان نے انہیں جڑے پاسے نگاہ کرنی ہے پتھر بھی کلمہ پہ پڑھ انہیں جس پاسے نگاہ کرنی ہے پتھرہ بھی کلمے پڑھنے نے پھر میں کیوں نہ آکھا مل کے پڑھ اے پتھرانو کلمے پڑھا جان دائے اے پتھرانو کلمے پڑھا جان دائے اے آلے آلو بلا جان دائے اے گونگے ہاتھی گلہ کرا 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 جان دائے اے پتھران کلمے پڑھا جان دائے اے پتھران کلمے پڑھا جان دائے اے پتھران کلمے پڑھا جان دائے تو کیوں نہیں بولنا ہے گونگے تو گلہ پڑھنا پڑھے گونگے تو گلہ کرا جان دائے گونگے تو گلہ کرا جان دائے کیوں محفلہ سجائیاں نے کیوں محفلہ سجائیاں نے فرمایا عید دسنا چاہنے لوگوں نبی سارے آئے نے پر جوے آمنہ دا لال آیا ہے کوئی آیا ہی کوئی نہیں جس شان لڑ اے آیا ہے کوئی آیا ہی کوئی نہیں آخری شہر ہاتھ میں کھڑے کر کے پڑھ لینا ہے میں کیا قرآن میں پڑھے آئے میرے نبی ورگا کائنات وچ کو نہیں قرآن پڑھ کے ویکھ لائے میرے نبی ورگا کائنات وچ کو نہیں جویں او آیا ہے میرا نبی آیا ہے ایویں سارے نبی آئے نے پر جویں نبیاں دا امام آیا ہے کوئی آیا ہی کوئی نہیں تائی تے میں گلی گلی نگر نگری اعلان کرنا کہ شان وکر آیا منا دے لال دا شان وکر میں ممبر چھڑن لگی ادھر ہاتھ اٹھا کے پڑھ لیا جے مان لیا تسی چپ رہن دے آدھی جے پر آج ہاتھ اٹھانا ہے آج ہاتھ اٹھانا ہے میرے بیلیا آج دسنا ہے اسی نبی دی آمد تے خوشیاں منان والے اسی خوشیاں منان والے شان وکرا آمنا دے
جلال دا تیرے کاسے صدا رہنگے بھرے ذکر کرے آ کر نبی لجپال دا ذکر کرے آ کر نبی لجپال دا شان وکرائے